قدرته بعدد كل معلوم لك استغفر الله الذي لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم برحمتک استغیث۔ الہ العالمین قادر کریم مالک رؤوف الرحیم تیری توفیق نال جتنا ذکر پاک ہویا تلاوت ہوئی نعت خوانی ہوئی تیرا تیرے حبیب دا تیرے حبیب دے حبیبہ دا ذکر ہویا جو تبرکات مشروبات دا انتظام و انصرام کیتا گیا خرچ کیتا گیا لنگر پکایا گیا یا اللہ تمام نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما۔ اس کا ثواب نبی مکرم نور مجسم شفیع دو عالم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مبارک مقدس مطہر بارگاہ پیش کرنے قبول فرمائے۔ حضور اللہ السلام دے وسیلہ پاک نال جملہ انبیاء کرام صحابہ کرام اہل بیت اطہار سرکار دی والدین کریمین ازواج پاک اولاد پاک اشرف و بشرہ کل صحابہ کرام تابعین تبع تابعین حضرت سیدنا خواجہ ویس قرنی رضی اللہ تعالیٰ دی بارگاہ پیش کرنے قبول فرمائے۔ حضور غوث اعظم حضرت امام اعظم حضرت عطا صاحب رحمۃ اللہ علیہ تمام سلاسل روحانیہ دے بزرگان دین اولیاء الزام اس دھرتی اس علاقے دی جو دے اندر جتنیاں بزرگ ہستیاں مدفون نے حضرت دمڑی والی سرکار رحمت اللہ علیہ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ اور اس علاقے جتنے صوفیاء اولیاء قلندر درویش علماء حفاظ آئمہ مساجد انتقال کر کے تمام دی ارواح طیبات میں دا ثواب پیش کرنے قبول فرمائے۔ یا اللہ بالخصوص جتنے کلمات خیر پڑھے گئے محفل پاک ہوئی تلاوت نعت خوانی قرآن و سنت بیانات ہوئے تبرکات مشروبات کا انتظام و انصرام ہویا جو خرچ